بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله العظيم درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. حضرات گرامی، جو نواں سلسلہ شروع کیتا اللہ دا پیارا حبیب اس عنوان دے تحت پہلی نشست سید عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے حوالے نال حضور علیہ الصلوۃ والسلام دی رضاعت دا موقع آیا، آپ رو دودھ پلان دا کچھ دن سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا نے حضور نو دودھ پلایا. اے سعادت ابو لہب دی لونڈی خوبیہ دے حصے وچ بھی آئی. ام ایمن نے بھی دودھ پلایا اور آپ دی دودھ دی ماں چوتھی ماں سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا نے. حضرت حلیمہ سعدیہ جنہ دا قبیلہ صاحب دے نال تعلق سی، 10 عورتاں 10 دائیاں دے نال مکہ شریف آئیاں سن. حضرت حلیمہ بہت ہی مخلص اور غریب تھی. حضرت حلیمہ دے خامد دا نام حارث بن عبد العزا سی. آپ دی ڈاچی بڑی لاغر تے کمزور سی اور ایہو ہی وجہ ہے کہ ساریاں دائیاں تو پیچھے رہ گئی. حلیمہ دا اپنا شیر خار بیٹا بھی سی جس دا نام عبداللہ سی. قحط سالی دی وجہ تو خشک سالی دی وجہ تو نہ اونٹنی کول دودھ ہے نہ سیدہ حلیمہ سعدیہ دا اپنا دودھ ہے. حضرت حلیمہ دا بیٹا عبداللہ ساری رات روندا رہندا کیونکہ بھوک نہیں لیندی سی. اسے غربت دے علاج لئی اور روزگار دے لئی حلیمہ سعدیہ مکی آئیاں سن، لیکن سب تو آخر وچ پہنچیاں. ڈاچی کمزور سی تو نال جڑیاں دائیاں آئیاں سن مکے دے جو شرفاء تے سردار سن انہاں دے بچے انہاں نے گود لے لے. اللہ دی شان کہ مکہ مکرمہ وچ جنے بچے پیدا ہوئے اونیاں ہی دائیاں آئیاں سن. لہذا حضرت حلیمہ سعدیہ بچ گئی، جس نو بچہ نہیں ملیا تے آمنہ دا در یتیم بھی ہوئے اجے اپنی دائی دا انتظار کر رہے ہیں. حلیمہ قافلے بھر میں غریب اور سب سے کم تر تھی، پھر اس کی اونٹنی بھی دبلی پتلی اور لاغر تھی.
بیچاری قافلے کے پیچھے پیچھے چلتی آتی تھی، حلیمہ چپ تھی، بچہ ساتھ تھا اور خشک چھاتی تھی۔ یعنی انہوں کا اپنا بیٹا، اپنا بچہ عبداللہ نال وہ بھی آ رہا تھا۔ وہ زرداروں کے بچے لے کے واپس لوٹ بھی آئیں، جنیاں دائیاں نال گئیاں حضرت حلیمہ صاحبیہ، انہوں نے زردار یعنی امیر لوگوں کے بچے مل گئے۔ وہ زرداروں کے بچے لے کے واپس لوٹ بھی آئیں، حلیمہ سعدیہ نے دو کھجوریں بھی نہیں پائیں۔ پھر انہوں نے پتہ لگیا حضرت حلیمہ صاحبیہ نو کہ مکہ شریف دے وچ ایک یتیم بچہ بھی ہے۔ یتیم کیا، در یتیم حضرت محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت حلیمہ نے اپنے شوہر حارث دے نال مشورہ کیتا، اسی تے اپنی غربت مٹان واسطے، روزگار واسطے آئے ساں، بچہ لین واسطے، لیکن یتیم بچہ ہے، اس گھر دے وچوں سانوں کی ملے گا؟ تو شوہر نے کہا مالی فائدہ ہوئے یا نہ ہوئے، کم از کم لوکاں دے تانیاں تو تے بچ جان گے۔ باقی دائیاں کہن گیاں سانوں اسی بچے لے کے آ گئیاں، حلیمہ خالی مڑی، تو تانوں تشریح تو بچن واسطے چلو اس بچے نو ہی گود وچ لے لے۔ حضرت حلیمہ صاحبیہ سیدہ آمنہ دے گھر تشریف لیائیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرمان، چہرے تے سفید کپڑا ہے، سفید رومال ہے۔ حضرت حلیمہ نے اس رومال کو جدو ہٹایا تو حضور علیہ الصلوۃ والسلام نے اکھاں کھول کے ویکھیا تے مسکرائے۔ فخرج من بین عینیہ نور حتی داخل خلال السماء، کملی والے جدو ویکھ کے مسکرائے تے آپ دیاں مبارک اکھاں وچوں نور نکلیا جو ویندیاں ہی ویندیاں آسمان دی وسعت وچ گم ہو گئی۔ حضرت حلیمہ تے حضور تے فرشتہ ہو گئی، اٹھایا سینے دے نال لایا، حضور نو سینے دے نال لانا سی کہ جو چھاتی وچ دودھ نہیں سی، خشک سالی تے قحط سالی دی وجہ تو آپ دے کول دودھ نہیں سی، حضور نو جب سینے نال لایا تے چھاتی دودھ دے نال پور ہو گئی۔ حضور علیہ السلام نو سجا دودھ پیش کیتا، آپ نے نوش فرما لیا۔ کھبا دودھ حضور نے نوش نہیں فرمایا، اپنے بھائی عبداللہ دے لئی چھوڑ دیتا۔ یہ تے عدل و انصاف دا حال ہے کملی والے دے بچپنے میں۔ اللہ اللہ وہ بچپنے کی پھون، اس خدا باتی صورت لاکھوں سلام بھائیوں کے لیے کر کے پستان کریں، دودھ پیتوں کی نسبت پہ لاکھوں سلام مصطفیٰ
अलैहिस्सलाम ने नोश फरमाया, खब्बा दुध आप दे भाई हजरत भाई अब्दुल्ला ने नोश किया। दोनों बच्चे सैर हो गए और हारस ने हजरत हलीमा सादिया दे शौहर हारस ने जदों डाची दे थाना वाल निगाह की थी ते डाची दे थान भी दुध नाल भरे हुए। चुनाचे डाची का दुध चोया गया। हजरत हलीमा सादिया ते आप दे शौहर दोनों मियां बीवी ने खूब रज के दुध पीता। 3 दिन तक हजरत हलीमा सादिया ने मक्के में क़याम किया और फिर जब वापसी हुई डाची ते आप सवार हुई हजरत हलीमा सादिया। हजूर अलैहिस्सलाम नूं गोदी विच बिठाया। हजरत हलीमा सादिया जदों डाची नूं तोड़न लगी ते कमली वाले ने नन्हे नन्हे हाथ वधा के ते डाची की मुहार नूं खुद फड़ लिया। बस आप दा मुहार फड़ना सी कि डाची फर्राटे भरन लग पई। भाग जाग पैनी पिछे पिछे आन वाली, भाग जाग पैनी पिछे पिछे आन वाली, तू ते रब दियां रहमतां नूं लुटिया, दाइयां सारियां दा मान तोड़ सुटिया, नबी नूं गोदी पाण वालीए, भाग जाग पैनी पिछे पिछे आण वालीए। इसे गल नूं हफीज जालिंदरी ने इंज लिखिया, जब आए थे तो पीछे थक के रह जाती थी मंजिल से। जदों हलीमा सादिया उन्हां दा शौहर जदों आए सन ते की हाल सी। जब आए थे तो पीछे थक के रह जाती थी मंजिल से, वो अपने आप को ही लेके चल सकती थी मुश्किल से, मगर आज उसने दिखलाई कुछ ऐसी तेज रफ्तारी, जो आगे चल रही थी अब वो पीछे रह गई सारी। अल्लाह। अच्छा, इस मौके पे मेरे वालिद ग्रामी अपने अंदाज में बयान करते सन कि जदों हजरत हलीमा सादिया उन्हां दाइयां नूं जो पहले टुरियां सन, जदों उन्हां दे कोलों तेज रफ्तारी दे नाल गुजरन लगियां ते उन्हां दाइयां ने पूछया कि हलीमा ये की हो गया, तेरी डाची तो बड़ी कमजोर थी, ते क्या तू डाची बदल लई? अल्लाह अल्लाह, क्या सवारी बदल लई है? ते हजरत हलीमा सादिया ने फरमाया, सवारी तो वही है, सवारी नहीं बदली, सवार बदल ले। अगे मैं सवार था, हुण कमली वाला सवार है, हुण सवारी ये फरमा रहा, सवारी तो वही है, सवार बदल। तो लेकिन इन्हां दा रंग भी बड़ा प्यारा है हफीज जालिंदरी का। बड़ा हासा भी आता है कि किस तरह के अल्फाज का इंतखाब किया हफीज जालिंदरी ने। ये फरमाते ने कि जब दाइयां दे कोलों लंघन लगी ना तो उन्होंने पूछा क्या सवारी बदल रही? क्या नहीं, सवार बदल लिया। सुनो, यका यक हमरा होके पास से जिस दम गुजरती थी, तो हर औरत ताज्जुब का वहीं इजहार करती थी। तो क्या दिया था? अरे ये ऊँटनी पहली ही है या और है
کوئی، نہیں پہلی کہاں ایمان سے کہنا اور ہے کوئی۔ حلیمہ کہتی تھی ہاں ہاں وہی تو ہے، وہی تو ہے، یہ سر یہ ناک ہے یہ تھوتنی، وہی تو ہے، وہی تو ہے۔ وہ سرکار دو عالم نور مجسم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مضمون کو اگے بدھان تو پہلے میں کچھ تعارف کروانا جاواں سرکار دے آباء و امہات دا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا والد، آپ دے والد گرامی دا نام سب جانتے ہیں حضرت عبداللہ، اور دادا دا نام عبد المطلب۔ اصل نام حضرت عبد المطلب دا شیبہ سی، تے شیبہ کہندے نے بڈھے نوں، اصل نام دادا جان دا شیبہ سی، شیبہ کہندے نے بڈھے نوں، کیونکہ جماندروں حضرت عبد المطلب دے سر دے وال کچھ سفید سن، انہاں دے ماں باپ نے انہاں دا نام بڈھا شیبہ رکھ دتا۔ اور عبد المطلب کیویں بنے؟ اجے حضرت عبد المطلب چھوٹے بچے سن کہ آپ دے والد دا انتقال ہو گیا، حضرت عبد المطلب دے والد دا انتقال ہو گیا، تے آپ دے چچا جان نے آپ نو پالیا، حضرت عبد المطلب دے چچا نے آپ نو پالیا، تے چاچے دا نام مطلب سی، انہوں نے چونکہ پالیا، کفالت کی، پرورش کی، کہ حضرت عبد المطلب نے سپاس گزاری میں اپنا نام رکھ لیا عبد المطلب، مطلب دا غلام۔ عبد کہندے نے غلام نو، عبد المطلب مطلب دا غلام، ساری زندگی پھر اصل نام شیبہ سی لیکن عبد المطلب ہی کہلائے۔ تو دادا جان نے عبد المطلب، پر دادا حضرت عبد المطلب دے والد اونے ہاشم، اور ہاشم بھی اصل نام انہاں دا ہاشم نہیں سی، اصل نام انہاں دا سی عمر۔ تے ہاشم کیوں رکھیا گیا نام؟ کیونکہ انہاں دی عادت شریف سی کہ ہاشم روٹی دا سرید بنا کے، سرید کہندے نے گوشت دے سالن وچ، گوشت دے شوربے وچ روٹی نو بھگو دینا، اور پھر تھوڑی دیر بھگو کے پھر اس کو مسلنا، پھر وہ روٹی نرم ہو جانی، نالے اون دے وچ گوشت دا ذائقہ سالن دا مل جانا، اینو کہندے نے سرید۔ تو روٹی دا سرید بنا کے ہاشم غریباں نو کھوایا کرتے سن، اس لیے نام تے عمر ہے مگر آپ کا لقب ہاشم پہ گیا، اور پھر ہاشم ہی کہلائے۔ ہاشم بمانا سخی، سخاوت اس طرح بھی کرتے سن، روٹی کھلان والے، کھانا کھلان والے ہاشم، تو یہ پردادا نے۔ پھر ہاشم دے والد نے عبد مناف، کم از کم 4 پیڑھیاں تے آنی چاہیے، 4 زیادہ نہیں تو 4 کوئی پیڑھیاں آنی چاہیے۔ اگے بھی کر لو یاد کہ عبد مناف دے باپ قصی، تے پھر انہاں دے باپ کلاب، تے انہاں دے والد پھر مرہ، اگر زیادہ پیڑھیاں یاد کر لیں جاؤ تو اچھی بات، 4 تے کم از کم ہون نا۔ حضور دے دادا تک نہ یاد کر لو، حضور علیہ السلام دے والد دا نام عبداللہ، دادا دا نام عبد المطلب، حضرت عبد المطلب دے باپ دا نام ہاشم، ہاشم دے باپ دا نام عبد مناف۔ عبد مناف انہاں دا اصل نام نہیں سی، اصل نام انہاں دا سی مغیرہ، اور جب پیدا ہوئے تو ولادت دے وقت انہاں دے ماں باپ انہاں کول ایک بت کو لے گیا سن جس کا نام مناف ہے، اس لیے انہاں دا لقب عبد مناف پہ گیا۔
حضور علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ کا نام سیدہ آمنہ اور نانا کا نام وہب، آمنہ بنت وہب، دادی کا نام فاطمہ بنت عمر اور دادی کا نام سلمہ بنت عمر، نانی کا نام برہ بنت عبد العزا تے پرنامی کا نام ام حبیب بنت اسد۔ یہ نہیں یاد ہو جائے تو بڑی گل ہے۔ تو اللہ کے حبیب جب حضرت حلیمہ سعدیہ کے گھر تشریف لے آئے، اتنے قبیلہ فاد میں قحط پیا ہوا، اور حضور کی برکت کے نال حضرت حلیمہ سعدیہ بھی شاداب ہو گئی، آپ کی اونٹنی ڈاچی بھی اس دے تھن کی دھد کے نال بھر گئے، وہ بھی شاداب ہو گئی، سر سب کو شاداب ہو گئی۔ لیکن آپ کے علاقے میں اجے قحط جاری ہے، اور اتوں کی جو اونٹنیاں سن اور بکریاں سن انہوں کے کول دھد نہیں ہے۔ آمد مصطفیٰ ہوئی اس قبیلے میں تے جانوراں دے دھد وچ برکت ہو گئی۔ جب آئے تھے تو رفیع جنیدری انہوں نے نال لے کے چلنا ہے۔ جب آئے تھے تو اس کا دودھ کم کیا تھا، بہت کم تھا۔ جب آئے تھے تو اس کا دودھ کم کیا تھا، بہت کم تھا، مگر اس مرتبہ منزل پہ آ کر جب اسے دوہا تو اتنا دودھ نکلا جو زیادہ تھا ضرورت سے، لگے منہ دیکھنے ایک دوسرے کا دونوں حیرت سے۔ قبیلے میں پہنچ کے کی حال ہویا، چرائی کے لیے ہر صبح اس کی بکریاں جاتی، چرائی کے لیے ہر صبح اس کی بکریاں جاتی، خدا کے فضل سے سب سیر ہو کر پیٹ بھر آتی۔